حضرت عمار بن یاسر فرماندے نے ایک دن میرے مالک نے مینوں سودا دکان تو لین بھیجیا آکھیا جا عمار ذرا سودا دکان تو لے کے آ آندے نے میں دکان تو سودا لین گیا جیڑی دکان تے جا کے میں کھلوتا اسے دکان تے میرے کریم آقا بھی تشریف لے آئے جڑے ویلے سرکار آئے آقا دا حسن ویکھیا تے میں چال ویکھی ڈھال ویکھی خد و خال ویکھیا سرکار دی میں رفتار نو ویکھیا آقا دی میں گفتار نو ویکھیا حضرات عمار بن یاسر کہندے نے سودا خریدنا بھول گیا میں آپ وکنا شروع ہو گیا عمار بن یاسر کہندے نے سودا خریدنا بھول گیا میں آپ میں وک گیا تے دکاندار نو آندے نے ہن ذرا غور دے نال سننا میری بات آندے نے میں دکاندار نو پوچھیا یار مینوں اے دس سونی صورت والا کون ہے آ سونی چال والا کون ہے انہیں آکھیا عمار اور میں دے بارے کچھ جاننا یا نہیں جاندا پر اے میں جاننا اے دے ورگا صادق بھی کوئی نہیں اے دے ورگا امین بھی کوئی نہیں آپ نے فرمایا چلیا ایک جملہ کہنا بھول گیا ہے انہیں آکھیا ہے او کیڑا فرمایا اے دے ورگا صادق بھی کوئی نہیں اے دے ورگا امین بھی کوئی نہیں اے دے ورگا حسین بھی کوئی نہیں اے دے ورگا حسین بھی کوئی نہیں حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا وشلنا ہے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دی مکھلے ذرا کنجوسی نہ کرو نوجوانوں محمد بنا کے سلامت رب اللہ عزتیں عطا فرمائے دے میرے آقا دے غلاموں اس طرح ذرا ذوق دنال فرمانا محمد بنا کے صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرما دینے میں کریم آقا علیہ السلام نے دو دیکھیا حضرت عمار بن یاسر فرما دینے میں نہ قدم پیشا کرن جو گاریا نہ میں قدم آگا کرن جو گاریا میں اتے کھلو گیا میرا کریم آقا سودا لے کے سرکار واپس چلے گئے عمار کہندے نے ایک دن میں دوبارہ آیا سودا لین تے میں دکاندار نو پوچھیا میں کیا یار جے کریم آقا دے نال ملاقات کرنی ہوئے تے کتھے کراں انہاں کیا آؤ مکان پیا ویکھنا ہے اس مکان دے اندر حضور جلوہ کرنے حضرت عمار بن یاسر کہندے نے میں ہولے ہولے ٹریا تے ٹردا میں اس مکان دے کول پہنچیا عرض کی تھی اجازتوں میں تے میں اندر آ جا آواز آئی آ جاؤ عمار بن یاسر کہندے نے انج کر کے میں پردہ چکیا کملی والے سامنے بیٹھے ہوئے نے میرے کریم آقا دی ذات سامنے نے سرکار نے فرمایا عمار جگ محمد دا انتظار کر دے میں تیرا پیا انتظار کرنا میں تیرا
پیا انتظار کرنا تے عمار بھی آندے نے عشق لگا کھیڈا آپ دے میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جڑے بلے جناب حاضر ہوئے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عمار آجا میں تیرے انتظار وچ بیٹھا ہویا حضرت عمار میرے کریم آقا دے قدمہ وچ بہ گئے سرکار نے کلمہ پڑھایا عمار بن یاسر نے کلمہ پڑھیا معرض کیتی آپ کسے دے غلام سن جڑے بلے آپ نے کلمہ پڑھ لیا تے رولا پہ گیا عمار نے بھی محمد عربی دا کلمہ پڑھ لیا ہے ہر پاسے رولا پہ گیا تے جدے ول آپ نوکر سن جدے آپ غلام سن لوگاں نے اکٹھائیں ہو کے جا کے انہوں دسیا اے جڑا تیرا غلام ہے اے جڑا تیرا نوکر ہے اے تنخواہ تیرے کو لیندا ہے کپڑا تیرے کو لیندا ہے روٹی تے کھاندا ہے تے گیت مکی مدنی دے گاندا ہے روٹی تیری کھاندا ہے تے گیت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے خان میں جناب گاندا ہے حضرت عمار بن یاسر نے اٹھ دیاں بیندیاں تے چل دیاں پھر دیاں کھان دیاں پین دیاں آپ نے ایوئی کہندیاں رہنا کہ لا الہ اے شیر نہیں ہے کلمہ ذرا ذوق دے نال اچھا پڑیا دے سارے آندے نے لا اے جڑے بیلی بار بیٹھے ہو یار تھوڑی جی محبت فرماؤ تو آٹے پڑھن دے نال ذوق بن جاندہ ہے اے فضا عشق رسول نال معطر ہو جاندی ہے ہوا محبت رسول دے نال اے تار ہو جاندی ہے کوئی بڑھے جوان اپنی ہمت دے مطابق ذرا فرمایا دے آکھیا دے لا لا پڑھو لا الہ اٹھ دے بیٹھ دے آپ نے ہی آکھنا اس کلمے دے راز نیارے نے انہیں ڈب دے بیڑے انہیں ڈب دے بیڑے شانو دسیا مدینے والے نے پڑھو لا ایک باری کلمے دی فضا دے نال ادارہ قمر الاسلام خانقاہ محمدیہ شریف دے اے در و دیوار گونج جان حضور دے غلام کے سنداز دے نال ایک کلمے دا ورد کر دینے آکھو لا حضرت عمار بن یاسر جڑے مالک دے کول غلام نے انہوں جدو پتا چل گیا انہیں 4 جواناں نو اکٹھا کیتا انہیں آکھیا ڈنڈا سوٹا لیا اینو پلر دے نال ستون دے نال تھم دے نال اینو بن لاؤ اینو مارو حضرت عمار بن یاسر نو پیرا تو لے کے سر تک رسیاں تے سنگلاں دے نال آپ نو بن دیتا گیا آپ نو ڈنڈیاں سوٹیاں دے نال ماریا گیا نالے مارنا تے نالے آکھنا مصطفیٰ دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا آپ نے فرمایا بھائی مانو میرے ٹوٹے بھی کر دیو اے میری جان جا سکتی ہے پر مدینے والے دا اے دیتا دلوں ایمان نہیں دے جا سکتا
اے جان جا سکتی ہے پر کریم آقا دا ایمان جڑا دتا ہویا ہے اے نہیں جا سکتا حضرات ذرا غور کرنا کوئی شک نہیں حضرت بلال حبشی نے بڑیاں ماراں کھا دیاں آپ نے بڑیاں تکلیفاں جھیلیاں لیکن آؤ عمار بن یاسر نے شاید بلال حبشی تو بھی زیادہ ماراں کھا دیاں آنکھوں کی کیویں ایک دن میرے کریم آقا دے کول عمار بن یاسر مٹی پہ سٹ دیاں آپ نے کمیز اتاری تے گردن تو لے کے آپ دی پشت تک جناب سفید نشان نے پوری کنڈ بھری ہوئی ہے میرے کریم آقا نے فرمایا عمار اے پرس دی بیماری دے نشان نے عمار دی اکھاں وچوں آنسو آ گئے عرض کیتی آقا اے پرس دی بیماری دے نشان نہیں اے محمد دے عشق دیاں نشانیاں نے اچھی ذرا کہہ دو یار سبحان آپ نے فرمایا نعرہ اچھی ماریا کرو تو ایک کو کے ماریا کرو حضرات تمہیں بات عرض کریاں حضرت عمار بن یاسر نو ڈنڈیاں سوٹیاں دے نال پہلے کفر نے ماریا لیکن آپ دے کولو اسلام چھوڑن دا سوچ بھی نہ سکے اونا جدوں ویکھی آئے نہیں پیا مندا ایک قصہ کہانی نہیں سنا رہا عمار بن یاسر تے جناب جڑا کفر نے ظلم کیتا اسلام دی وجہ تو آؤ مسلمانوں تو انو منو اسلام بنایا مل گیا قدر نہیں اذان ہوئے کنا چو گزار دینے نماز ہوئے کنا تو گزار دینے قرآن ناظر آجے تک نہیں پڑھیا وقت گزر گیا آجے نماز ٹھیک نہیں ہوندی غسل دے طریقے دا نہیں پتا وضو دا نہیں پتا تے جنوں پوچھو اوندہ میں عاشق رسول آؤں میرے نال وڈا نبی نال پیار کرنے والا کوئی نہیں آوے جنہاں نے کریم آقا دے نال یہ پیار کیتا ہے حضرت عمار بن یاسر نو مارا پیاں آپ نہیں ملنے انج زمین دے اتے کفر نے کولے رکھے اونا دی اگ بالی اگ بال کے عمار بن یاسر نو لٹایا جڑا دل لٹایا کولیاں نے پہلی عمار دی چمڑی نو ساڑیا پھر آپ دیا ہڈیاں تک کولے چلے گئے ادھروں کملی والے تک گزر ہویا عمار کولیاں تلے پیا ہوئے میرے مصطفیٰ نے آندے آوے سرکار نو آندے آوے کہ عمار مسکرا پڑے کافر کہنے لگے اوہ عمار اے دس ذرا کولیاں تلے پیا ہوئے جناب جسم دے اندر سوراخ ہو گئے نے ہڈیاں تک کولے چلے گئے نے تے تم مسکرا رہے ہیں فرمایا بے ایمانو ذرا سامنے تے دیکھو کون پیایا ہوندا ہے میرے آقا آ رہے نے میرے مالک آ رہے نے میرا محبوب آ رہا ہے میرا کملی والا آ رہا ہے آپ نے لوگاں نو ایک گل سمجھائی میں گونگے نو ایک گل نہیں سمجھا سکتا نبی پاک دے غلام نو سنان لگا آپ نے فرمایا کل دیو امیوں جنہاں نے حسن یوسف نے کیا اونا دے ہاتھ کٹیں گے پتہ بھی نہیں لگا میں حسن یوسف نہیں دیکھیا نہ تے یوسف دا نبی محمد پیاوے خنا بولو بولو ذرا کہہ دو سبحان اللہ نہیں آواز آئی ذرا ڈٹ کے کہہ دو سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میں تے کملی والے نو ویکھ رہا اے ذرا غور دے نال سننا میرے کریم آقا نے فرمایا عمار جی کملی والے
فرمایا یار صبر کری صبر تو کر جائی جنت محمد لے کے دے اے تے جناب پہلی واری مار پئی اے تے میرے کریم آقا نے فرمایا او آل یاسر او آل یاسر صبر کرنا تیرا کام ہے اے جنت لے کے دینا میرا کام ہے حضرات اسی طرح سزاواں مل دیاں رہیاں ایک دن میرے کریم آقا دا گزر ہویا سرکار نے ویکھیا پہلے ستا لٹایا ہے آج کولیاں دے اتے حضرت عمار بن یاسر نو چہرے دے بل لٹایا ہویا ہے الٹا لٹا کے اتے بھی کولے پہ بل دینے تے تھلے بھی کولے پہ بل دینے میرے کریم آقا دی اکھاں وچوں آنسو آ گئے اے میرے غور دے نال اے ادھروں سن کے ادھروں کڈ کے نہ جایا جے ساڈے کول سبحان اللہ کہنی وی اوکھی ہے حضرت عمار بن یاسر نو میرے کریم آقا نے اتنی تکلیف دے اندر دیکھیا تے سرکار نے ہاتھ اٹھا کے دعا کی تھی یا اللہ جی میں میرے دادا خلیل اللہ تے اگنو ٹھنڈیاں کیتا سی اسی طرح میرے عمار تے اگنو ٹھنڈیاں فرما دے بڑے غور دے نال حضرت عمار کہندے نے پھر مینوں نہیں پتا کہ مصطفیٰ دے لباں وچوں دعا پہلے نکلی ہے یا خدا دی رحمت عمار تک پہلے آئی ہے نعرہ مارو سنیو ایک نعرہ میں مارنا ہودا بھی جواب دیا جے عظمت و شان حضرت عمار بن یاسر ہے کوئی زندہ باد کہنے لی قوم کے کوئی نہ عظمت و شان عمار بن یاسر سنی صرف آنکھو زندہ باد عظمت عمار بن یاسر حضرات تو میں بات عرض کر رہی ہوں تُسی ذرا میرا جملہ بڑے غور دے نال سننا ادھر میرے وال ذرا بیکنا عمار بن یاسر کہنے نے میرے کریم آقا نے دعا فرمائی اگ بجھی نہیں سمجھ آئی بڑے غور دے نال میرے آقا نے دعا ہی نہیں فرمائی کہ اگ بجھ جائے حضور نے دعا کی تھی یا اللہ اگ نو بجھنا ہور چیزیں ٹھنڈا ہونا حضرت عمار بن یاسر جناب آپ لیٹی ہوئے نے اگ جڑی ہے او کولے ہڈیاں تک چلے گئے ہڈیاں تک بھی چلے گئے بڑے غور دے نال حضرت عمار بن یاسر کہندے نے ادھر کملی والے آقا نے دعا فرمائی ہے ادھر اگ ٹھنڈی ہو گئی اگ بن رہی ہے لیکن عمار بن یاسر اگ تے بہ کے مسکرا رہے نے کافراں آکھیا عمار اگ سیک نہیں پئی دیندی فرمایا بھائی مانو اے توانو اگ پئی نظر آندی ہے محمد دے نوکر نو اے پھلاں دی تیز نظر آ رہی ہے آپ نے فرمایا مینوں اگ نے اے کچھ نہیں آکھیا اگ تے عشق اے دوویں ایک برابر پر یارو عشق داتا ودھیرا اگ تے عشق دوویں ایک برابر
پر یارو عشق داتا ودھیرا اگ بلیتے اے ساڑے ککھتے کانے پر یارو عشق ساڑے تن میرا اوے اگ بلیتے بجھاوے پانی پر یارو دسو عشق دا دارو کیڑا او بلے شاہ اوتھے کچھ نہیں سجدہ او جتھے عشق نے لالے آتیرا حضرات تو میں بات عرض کر رہا میرے کریم آقا دے غلاموں سلامت رہو ذرا ڈٹ کے کہہ دو سبحان اللہ حضرات تو میں بات عرض کر رہی عمار بن یاسر کہندے نے اگ ٹھنڈی ہو گئی بڑے غور دے نال سننا کافران نے بڑا ماریا حضرت عمار بن یاسر دے اے جملے بڑے غور نال سنن والے نے آپ نے ایک دن کافرانو فرمایا کافروں 1000 جانویوں میں 1000 جانویوں میں ہر واری تسی مار دیو جڑے ویلے مار دیو تے ہر واری خدا زندہ کرے تسی ہر واری مارو ہر واری زندہ یوما ہر واری پچھو محمد نو چھڑنا ہے میں آکھاں گا 1000 جانے لکھ وار بھی آ جان لکھ وار اے جہان چھڑ سکنا محمد نو نہیں چھڑ سکنا صلی اللہ علیہ وآلہ وسلم اے میں کملی والے آقا نو میں آپ نے فرمایا میں نہیں چھڑ سکتا ابو جال نے ایک ٹیم بنائی حضرت عمار دے خلاف ایک ٹیم بنائی جنہاں نے پہلے حضرت عمار دے والد حضرت یاسر نو پکڑ کے لے آندہ انہاں نو مار مار کے شہید کیتا پھر حضرت عمار دی والدہ نو لے آندہ انہاں دی ناف دے اندر ابو جال نے یا دے بندے نے برچھا ماریا حضرت سمیہ بھی شہید ہو گیا حضرت عمار نو پکڑیا تم لگے مارن تے جناب نہ کیا 10 ساڑھے بت سچے نے کہ نہیں آپ نے اس ویلے فرمایا ہاں تو آڈے بت سچے نے اینا جملہ کیا تے کریم آقا دی بارگاہ دے اندر حاضر ہو گئے عرب کی دیا کا انہوں نے میری ماں نو بھی مار چھڑیا میرے ابے نو بھی مار چھڑیا منو مارن لگے تے میں آکھیا تو آڈے بت سچے نے آقا میں کدرے ایمان تو خالی تے نہیں ہو گیا میرے آقا نے فرمایا عمار منو اے دس جدو اے پیانا سے تے تواڈے بت سچے نے تے دل کی گواہی پیا دیندا سی دل کی پیا آندا سی عرض کیتی آقا زبان پیا دی سی تواڈے بت سچے نے تے دل
چل پیا آندا سی اللہ میرا خدا ہے، مصطفیٰ میرا آقا ہے، مصطفیٰ میرا آقا ہے۔ میرے کریم آقا نے مسکرا کے عمار بن یاسر نو اپنے نال لایا تے جملے بڑے غور دے نال سننا۔ میرے کریم آقا نے فرمایا عمار جی کملی والی آؤ، فرمایا جا محمد واللہ تینو اجازت ہے، اجازت ہے، اجازت ہے، آج تو بعد تینو کافر دوبارہ مارن لگن تو آکی بت سچے میں، پھر میں جانا خدا جانے تے عمار دا ایمان جانے۔ بولو بولو جڑا یا رسول اللہ تا مننے والا بولو، ڈٹ کے جواب دیو۔ ہائے ہائے ہائے، ایک منٹ مینوں سمجھ آ گئی یا رسول اللہ انہیں ہی اچھا آکھنا جنہ اندر ہے سو، پھر مارو نعرہ اندر ڈٹ کے۔ ڈٹ کے آنکھوں محبت ہے۔ نہیں آواز آ رہی تو اڈیا، ہاں ہاں ہاں، واہ واہ۔ حضرات تو میں بات عرض کر رہا، میرے آقا نے فرمایا جے تینو کافر دوبارہ مارن لگن، جے کافر تینو دوبارہ مارن لگن تو ایوئی جملے دوبارہ کہہ دیں، اور اگلا جملہ سنیا جے۔ میرے آقا نے فرمایا کوئی عمار دے ایمان تے شک نہ کرے۔ آقایو کیویں؟ فرمایا ساریاں دا ایمان اونا دے دلاں وچ، میرے عمار دا ایمان او دے دلاں دل وچ بھی ہے، او دے سینے وچ بھی ہے، او دیاں ناڑاں وچ بھی ہے، او دیاں ہڈیاں وچ بھی ہے، او دے جسم وچ بھی ہے، او دے خون وچ بھی ہے۔ ساری دنیا آکھے کملی والی آؤ اسی ایماندارا، پر قربان جاواں عمار ہوئے جدے بارے محمد فرمائے اے ایماندار، اور جدے ایمان دی گواہی میرے کریم آقا دین، بولو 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 ڈٹ کے کہو ذرا سارے سبحان اللہ۔ جدے ایمان دی گواہی میرے آقا دین، سرکار نے فرمایا میرے عمار دا ایمان او دیاں رگاں دے اندر بھی ہے، او دیاں ہڈیاں دے اندر بھی ہے، او دے جسم دے اندر بھی ہے۔ اے حضرت عمار بن یاسر دا مقام ہے۔ حضرات میرے کریم آقا نے دعا کی تھی اللہ میرے عمار تے اگنو نہیں بولے نہیں یار تسی اگنو ٹھنڈیا کر دے جینے میرے دادے خلیل اللہ تے نارے نمرود نو ٹھنڈیاں کیتا سی۔ حضرت عمار کہندے نے چارے خلیفیاں دا دور بھی گزر گیا، آقا دا وشال بھی ہو گیا۔ ایک دن میرے یار سردیاں دا موسم ہے تے اگ جلا کے بیٹھے ہوئے نے، اگ تھوڑی جئی پراں سی، عمار بن یاسر نے این کر کے اگ دی مٹھ بری، آپ نے جناب ان کر کے اگ دی مٹھ بری تے پکڑ لے آنداؤ۔ کسی نے آکھیا عمار تیرا ہاتھ نہیں سڑیا، فرمایا آقا نے دعا کی تیسی اگے عمار تو ٹھنڈی ہو جا، اوہ دی دعا کی تیئے اگ کدرے بھی ہوں دیئے، میں اتے ہاتھ رکھ دینا اگ منو بھی پہچان دیئے، مصطفیٰ دی دعا نو بھی پہچان۔ اے او جنابی والی عمار بن یاسر ایک دن جناب مسجد دا کم پہ آئے ہوئے،
مسجد دا کم پہ آئیوں میں سارے صحابہ مٹی دے بلاک ادو اٹھا تے نہیں سننا یہ پتھر سن یہ بڑی بڑی مٹی دے بلاک سن سارے صحابہ اٹھا کے لے آ رہے ہیں تے سارے ایک ایک کر کے لے آ رہے ہیں حضرت عمار بن یاسر نے 2 بلاک اٹھائے ہوئے نے این کر کے میرے آقا دے کولوں دی گزرے سرکار نے فرمایا عمار جی کملی والے آ فرمایا یار باقی ایک ایک لئی جانے لیں تو ساں 2 اٹھائے ہوئے نے میرے آقا دے غلاموں تڑپ جاؤ گے عرض کی تھی آقا ایک اپنے والوں ایک آپ والوں آقا ایک اپنے والوں ایک آپ والوں حضرت خالد بن ولید نے ایک باری خالد بن ولید جڑے اسلام نال محبت کرنے والے حضور دے غلام جان دیو حضرت خالد بن ولید نے ایک دن جناب عمار بن یاسر نو کوئی جملہ کہہ دیتا آپ روندے روندے میرے آقا دی بارگاہ دے اندر حاضر ہوئے آقا میں غریب ہوں جدا دل کر دے گل کر دیندے آقا میں ماڑا جدا دل کر دے گل کر دیندے حضور اج خالد بن ولید نے گلاں کیتیاں نے میرے کریم آقا نے بلا لیا فرمایا صحابہ جی آقا فرما خالد بن ولید نو بلاؤ جڑے بولے خالد بن ولید آئے میرے مصطفیٰ کریم نے فرمایا خالد گلاں کیتیاں نے جی آقا میں کیتیاں نے فرمایا چلے دے کل معافی مانگ لے تینو پتہ نہیں عمار دا بغض خدا دا بغض ہے عمار نہ لڑائی خدا نہ لڑائی ہے اور عمار دے نال پیار خدا نال بھی پیار ہے مصطفیٰ نال بھی پیار ہے عمار دے نال جڑا پیارے وہ مصطفیٰ نال بھی پیارے حضرات خدا نال بھی پیارے خدا دی قسم خالد بن ولید کہندے نے میں ایک بار معافی نہیں منگی کئی بار جتھے عمار نے نظر آنا تو میں ہاتھ جوڑ کے کہنا یار عمار معافی دے دے اجے تائیں ناراض تے نہیں انہاں آکھنا نہیں میں نہیں ناراض پھر کدھرے ملنا تے میں آکھنا ناراض تے نہیں انہاں آکھنا نہیں میں نہیں ناراض ایک دن پھر میں آکھیا عمار ناراض تے نہیں آپ نے کر کے ہاتھ جوڑے آکھیا یار خالد چھٹ بھی دے گل ایک باری آکھیا ہے میں ناراض نہیں جدو خدا راضی ہے مصطفیٰ راضی ہے تو پھر عمار کون ہے وہ بھی تیرے تو راضی ہے تیرے تو راضی ہوں حضرت عمار بن یاسر کہنے نے جدو میں بلاک اٹھا رہی ہوں تے کنے اٹھائے سن آپ فرماندے نے میں لے کے آ رہی ہیں ایک اور صحابی نے اپنا بلاک بھی عمار دے اتے رکھ دیتا کتنے ہو گئے آپ فرماندے نے میں 4 قدم ٹریا میرا ایک اور پیر پائی آیا انہیں بھی اپنا بلاک میرے اتے رکھ دیتا کتنے ہو گئے 4 تے عمار بن یاسر 4 بلاک لے کے ایمیں جان کے حضور دے کولوں دی لنگے تے میرے مصطفیٰ کریم نے فرمایا عمار کے 2 پیا چوکنا سے آج 4 لئی ہونے عرض کی تھی آقا میرے یار منو مارنا چاندے نے ایویں منو وزن چکائی جاندے نے منو مارنا چاندے نے پیار دے نالوں دی جملہ آکھیا میرے کریم آقا نے فرمایا عمار نا تو انج شہید نہیں ہوئے گا تینو باغی گروہ قتل کرے گا تینو باغی گروہ شہیدوں کرے گا اور شہید ہون تو پہلے تو آخری خوراک دد پیوے گا دد دا پیالہ
پیویں گا پھر شہید ہوئے گا۔ حضرت عمار کہندے نے مینوں یقین ہو گیا، ایک باری آندے نے میں سخت بیمار ہو گیا، اتنا بیمار میرے گھر والے بھی رو پئے، میرے یار بھی رو پئے، تے میں پوچھیا اے کیوں روندے ہو؟ انہاں کیا لگدا موت دا ٹائم قریب آ گیا ہے؟ آپ نے فرمایا نا نا، میرے آقا فرمایا تینوں باغی گروہ قتل کرے گا، نالے تو مرن تو پہلے دودھ دا پیالہ پیویں گا۔ اجے میں دودھ نہیں پیتا تے باغی گروہ بھی نہیں آیا، اے میرا یقین ہے ہر شے غلط ہو سکتی ہے پر میرے آقا دا فرمان اگے پیچھے نہیں ہو سکتا۔ حضرات میں بات کر رہا، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا تینوں باغی گروہ قتل کرے گا۔ جنگ صفین دے دوران مولا علی دی جماعت دے اندر سن حضرت عمار بن یاسر، ادھر حضرت امیر معاویہ سن۔ آج اگر کوئی بے ایمان اٹھ کے یہ کہہ دوے کہ امیر معاویہ نے حضرت عمار بن یاسر نو قتل کیتا ہے تے او غلط فہمی دا شکار ہے۔ باغی گروہ نے ہی قتل کیتا ہے تو تسی کبو گے جدو ایک پاسے مولا علی سن دوسرے پاسے امیر معاویہ سن تو پھر باغی گروہ تیسرا کون سی؟ تیسرا وہ شیطان سی جڑا علی پاک تک امیر معاویہ دی خبر غلط پہنچا رہا سی اور امیر معاویہ تک مولا علی دی خبر غلط پہنچا رہا سی، جنہیں رات دے اندھیرے وچ ادھروں بھی حملہ کیتا تے دسیا کہ امیر معاویہ نے حملہ کر دیتا ہے، اور جنہیں رات دے اندھیرے وچ مولا علی دے پاسوں میں حملہ کیتا تے دسیا مولا علی نے حملہ کر دیتا ہے۔ نہ حملہ ادھروں ہویا سی نہ ادھروں ہویا سی، وہ تیسرا بے ایمان وہ باغی گروہ سی کہ جنہیں جناب مولا یہ سارے معاملات کیتے۔ تو حضرات یاد رکھنا جماعت صحابہ ہوئے یا اہل بیت ہون ساڑھے واسطے دو میں عزت دے لائق اور شان دے لائق نے۔ کیوں؟ ایک نبی دے گھر والے نے، ایک نبی دے گھر والے۔ اس واسطے تیسرے شیطان بندے نے آکے اے معاملہ کر کے کہ آپس دے اندر ایک گروہاں دی لڑائی کرائی تو اے او گروہ نہیں۔ حضرت عمار بن یاسر مولا علی دی سائیڈ تک کھڑے ہو کے اعلان فرمایا، کیونکہ میرے کریم آقا نے فرمایا سی یاد رکھنا کہ جدوں عمار دی موت دا ٹائم آئے گا جدر عمار کھلوتا ہوئے گا رب دا حق بھی ادھر ہی ہوئے گا، حق بھی ادھر ہی ہوئے گا۔ تو حضرت بلال حبشی نے بڑے مارا کھا دیاں، صحابہ نے بھی بڑیاں مارا کھا دیاں، پر دین اسلام دی خاطر عمار بن یاسر دیاں جڑیاں قربانیاں میں انہاں نو بھی جھٹلایا جا سکدا نہیں۔ تو انہاں نو بیان کرن دا مقصد یہ ہے بالخصوص اہل علم واسطے اور بالخصوص حضور دے غلاماں واسطے دین دے رستے تے جدوں بھی چلو گے صرف دشواریاں سامنا کرن گیاں، دین دے رستے تے جدوں بھی چلو گے تان تے مارا سامنا کرن گیاں، دین دے رستے تے جدوں بھی چلو گے مشکلات دا سامنا کرنا پڑے گا، لیکن مشکلات تو بعد دشواریاں تو بعد مصیبتاں تو بعد پھر مصیبتاں دا سامنا نہیں کرے گا، پھر چہرہ بددعا دا سامنا کرے گا۔ تو آؤ دین اسلام دی خاطر بھی اپنا اپنا وقت کڈیا کرو، اپنے معاملات نو تسی دیکھیا کرو۔ یار پورا پورا ہفتہ پورا پورا مہینہ تسی گزار دین دیو، کوئی ہفتے دے اندر ایک گھنٹہ اپنی مسلک نو اپنی جماعت نو بھی دیا کرو، اپنے علماء دی خدمت میں جا کے بھی بیٹھیا کرو، انہاں کولو کچھ سکھیا کرو۔ پورا ہفتہ تسی یہ معاملات کرتے رہن دیو۔ اللہ کریم سن سب نو دین اسلام تے استقامت دے نال اللہ چلن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔